نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وزكريا ويحيى وعيسى وإلياس آمنت بالله صدق الله العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا وزرغت به قصة مختصر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله
وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکا یا حبیب اللہ. دنیا تے آیا کوئی تیری نام مثال دا. دنیا تے آیا کوئی تیری نام مثال دا. میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا. مکے رہن والیا مدینے جان والیا. مکے رہن والیا مدینے جان والیا. ٹھڈ کھان والیاں نو سینے لان والیا. دنیا تے آیا کوئی تیری نام مثال دا. میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا. حمد و ثنا تو بعد انگنت لا تعداد صلاۃ و سلام ہو امام الانبیاء احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات مقدسہ پر. حضرت محترم اج دے جمعۃ المبارک دے خطبے دے اندر میں اس باپ اور بیٹے دی شہادت عرض کرنی ہے جڑا باپ بھی اللہ دا نبی ہے اور بیٹا بھی اللہ دا نبی. حضرت زکریا علیہ السلام اور آپ دے لخت جگر جناب حضرت یحییٰ علیہ السلام. دعا کیجیے کہ اللہ کریم سانوں ساریاں نوں سن سنا کے عمل دی توفیق نصیب فرمائے. مدینے کے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کل قیامت والے دن میری امت دا حساب کتاب ہوئے گا. ایک بندے نو فرشتے جہنم وال لے کے جاندے ہون گے. جناب آدم علیہ السلام اللہ دے عرش دے سائے دے تھلے سبز رنگ دا جوڑا پہن کے اپنی
اولاد دا نظارہ تکدے ہون گے کہ میں ویکھاں کہ اج میری اولاد کنی جنت دے اندر جاندی ہے اور کنی جہنم دے اندر۔ فرمایا کہ میرے ایک امتی نو فرشتے جہنم دے وال لے کے جا رہے ہون گے، او بندہ حضرت آدم علیہ السلام دے وال وے کے عرض کرے گا، اے اللہ دے نبی میری مدد کریا جی۔ جناب آدم فرمان گے کہ اپنے حبیب و لبیب صلی اللہ علیہ وسلم نو پکار۔ وہ بندہ عرض کرے گا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری مدد کریا جی۔ سرکار فرمان گے کہ اے فرشتو اس میرے امتی نو جہنم دے وال کیوں لے کے جا رہے ہو؟ او فرشتے عرض کرنے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا دیاں نیکیاں کم نے، گناہ زیادہ نے۔ تو اللہ کریم فرمائے گا کہ اے فرشتو میرے اس امتی دے اعمال دوبارہ تولے جان۔ فرشتے عرض کرنے کہ یا رسول اللہ اس تواڈے امتی دے اعمال تولے جا چکے نے، اسی اللہ دے حکم دے مطابق ہی انہوں جہنم دے وال لے کے جا رہے ہیں۔ سرکار فرمان گے کہ اے فرشتو نہیں، ایک مرتبہ دوبارہ میرے اس امتی دے اعمال تولے جان۔ آواز قدرت آئے گی کہ اے فرشتو جو میرا حبیب و لبیب آخر ہے ایدی فرما برداری کیتی جائے۔ قصہ مختصر کے اعمال دوبارہ تولے جان گے۔ ایک پلڑے دے اندر نیکیاں رکھیاں جان گیاں، دوسرے دے اندر بدیاں رکھیاں جان گیاں۔ گناہاں والا پلڑا نیچے ہوئے گا، نیکیاں والا پلڑا اتے ہوئے گا۔ گناہ بڑھ جان گے، نیکیاں کم ہون گیا۔ سرکار اس عالم دے اندر اپنے کولوں ایک سفید رنگ دے کاغذ دا ٹکڑا نکال کے اپنے اس امتی دے نیکیاں والے پلڑے دے اندر رکھ دیں گے، اور جدے برکت نال اس بندے دے گناہ کم ہو جان گے، نیکیاں زیادہ ہو جان گیاں۔ بندہ عرض کرے گا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک کاغذ تے کڑی چیز لکھی سی؟ سرکار فرمان گے کہ یاد کر، تو دنیا تے رہندے ہویاں ایک مرتبہ میری ذات تے درود پاک دا نظرانہ پیش کیتا سی، او درود اسا تیرا پڑھیا ہویا کاغذ دے ٹکڑے تے لکھ لیا۔ اج اس کاغذ دے ٹکڑے تے یہی درود پاک لکھیا سی جڑی برکت دے نال اللہ کریم نے تیرے گناہ کم کر چھڑے نے، نیکیاں زیادہ کر چھڑیاں نے۔ ایدی برکت نال ہی اللہ کریم نے تینوں جنت عطا فرمائی ہے۔ آقا کریم دے غلاموں، ایک مرتبہ سرکار دو عالم دی بارگاہ عالیہ دے ہوتے درود و سلام دا نظرانہ پیش کر لو۔ والصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلکہ واصحابکہ یا رحمت للعالمین۔ اللہ رب العالمین نے جناب زکریا اپنے نبی یہ آپ کام کرتے ہوندے سن لکڑی دا، لکڑی دیاں چار پائیاں بڑھانیاں، کئیاں دے دستے، ارمبیاں دے دستے، اپنی حق حلال دی کمائی کر کے جناب زکریا کھاندے ہوندے سن۔ وقت بیتا چلا گیا، جناب زکریا دی عمر ہوگی تقریباً 120 سال، اور آپ دی زوجہ محترمہ دی عمر ہوگی 90 سال۔
اللہ کریم نے کوئی اولاد عطا نہیں کی تھی۔ اے میرے اللہ دی مرضی ہے، اگر اللہ اولاد عطا کرن لگے تے کافراں نوں عطا کر دے، اگر اولاد نہ دے تے اپنے نبیاں نوں اولاد نہیں دیندا۔ اے میرے اللہ دیاں حکمتاں نے۔ اگر کوئی بندہ اعتراض کرے، لو جی اے اللہ نوں 120 سال جناب زکریا دی عمر ہو گئی، اللہ نے اولاد عطا کیتی نہیں۔ میں کیا 120 سال دی عمر تک جناب زکریا نے ایک وری بھی اللہ دے کولوں اولاد منگی نہیں، جدوں منگی اللہ نے فوراً عطا کر چھڈی۔ 120 سال دی عمر ہو گئی۔ ایک دہاڑے عرض کی تھی، یا رب العالمین، یا اللہ مولا کریم میرا دل کرتا ہے کہ میری نسل اگے چلا، مولا میری نسل اگے ٹور، ایک مینوں بیٹا عطا فرما۔ جناب زکریا نے اللہ کریم دی بارگاہ عرض کی تھی، مولا کریم تیرے کو کوئی زیادہ کچھ نہیں منگدا، بس ایک بیٹا عطا فرما دے تاکہ میری نسل اگے چل سکے۔ ہن دسو 120 سال دا بابا ہوئے، 90 سال دی عورت ہوئے تے بندہ دعاواں کرے کہ یا اللہ مینوں اولاد دے دے۔ ہاں جی، جناب زکریا نے دعا کی تھی، یا اللہ میری نسل اگے چلا۔ اللہ رب العالمین نے جناب جبریل امین کو بھیجیا۔ جبریل امین نے آ کے خوش خبری سنائی، آ کے عرض کی تھی، یا نبی اللہ فرماندا کہ اسی تینوں خوش خبری دینے ہاں تیرے ایک پتر دی، جدا نام اسی پہلے رکھ کے بھیجے، جدا نام ہوئے گا یحییٰ۔ او تیرا پتر بھی اللہ دا نبی ہوئے گا، باپ بھی اللہ دا نبی، پتر بھی اللہ دا نبی ہوئے گا۔ جناب زکریا نے فرمایا، اے جبریل امین، اچھا۔ جناب جبریل امین نے زمین تو ایک سوٹی چکی، سوٹی چک کے جناب زکریا دے ہاتھاں دے اندر رکھی۔ او سوٹی بالکل خشک سی، سکی سی، اللہ دے نبی دے ہاتھاں دے اندر آئی، او سر سبز ہو گئی، او دے اتے پتے بھی نکل آئے، او دے اندر پانی بھی ٹپکنا شروع ہو گیا۔ جناب زکریا نے فرمایا، اے جبریل ایک ہی ماجرا ہے۔ عرض کی تھی، یا نبی اللہ جیویں اللہ نے تواڈے ہاتھاں دے اندر اے سکی سوٹی دے پتے بھی نکالے نے، اے سر سبز بھی ہو گئی ہے، جیویں اے اللہ کرن تے قادر ہے، جیویں اللہ اپنے نبی دی ہاں جی 1 صدی تو بعد ستے نو اٹھا سکتا ہے، ہاں جی جناب عزیر نو، اور اپنے اس نبی دی سواری نو 1 صدی تو بعد زندہ کر سکتا جے، او اللہ 120 سال تو بعد تینوں پتر بھی عطا کر سکتا جے۔ جناب زکریا نے فرمایا کہ اے جبریل امین، اللہ کو پوچھو کہ یا اللہ جدو مینوں لال عطا کریں گا، مولا میری بیوی امید نال ہوئے گی، مینوں کیویں پتہ چلے گا کہ میری بیوی امید نال ہے؟ کیونکہ اس وقت نہ یہ مشیناں سن کہ الٹرا ساؤنڈ والیاں، نہ کوئی جدید قسم دیاں ہاں جی مشیناں سن۔ عرض کی تھی، یا اللہ میری بیوی امید نال ہوئے گی، مینوں کیویں پتہ چلے گا کہ میری بیوی دے پیٹ دے اندر میرا پتر جناب یحییٰ تشریف لے کے آ گیا ہے؟ یا اللہ کوئی نشانیاں؟ اللہ کریم نے فرمایا کہ اے میرے نبی زکریا یاد کر، جدوں تو 3 دن تک تیری زبان بولنا بند کر دے گی، سمجھ جائیں کہ تیری بیوی دے اندر ساڑا نبی تشریف لے کے آ گیا جے۔ آقا کریم دے غلاموں، جناب زکریا نو اللہ کریم نے پتر عطا کیتا، حضرت یحییٰ پیدا ہوئے، جوان ہوندے گئے، جوان ہوندے گئے۔ پھر جدوں معراج دی رات آئی، آقا کریم نے اے معراج دا دولہ بن کے عرشاں تے گئے، بیت المقدس دے اندر 1,24,000 کم و بیش نبیاں تے رسولاں تے پیغمبراں نوں نماز پڑھائی۔ نماز پڑھان تو بعد جدو آسماناں وال گئے، جا کے کئیاں ہر آسمان تے کئیاں نبیاں دے نال ملاقات ہوئی۔ میرے حضور نے فرمایا کہ ایک آسمان تے میری ملاقات جناب زکریا دے نال بھی ہوئی۔ میں پوچھیا کہ اے زکریا سناؤ کہ بنی اسرائیل والے نے توانوں اور تواڈے پتر جناب یحییٰ نوں شہید قتل کیویں کیتا؟
انہاں دی قتل دی داستان سناؤ۔ آقا کریم دے غلاموں، جناب زکریا نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عرض کی تھی یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم، مدینے دیا تاجدارا ودعا دے چہرے والیا، علم نشرح دے سینے والیا، یاسین دیا سونیاں سونیاں سہریاں والیا، ودعا دے چہرے والیا، یاسین دیا سہریاں والیا، ید اللہ فوق ایدیہم دے گورے گورے ہتھاں والیا، سونے مکے تے مدینے والیا، میرے بیٹے جناب یحییٰ نو بنی اسرائیل والیا نے قتل ایویں کیتا گیا سی۔ یا رسول اللہ، بنی اسرائیل دے اندر ایک بندہ بادشاہ سی، او دی ایک ملکہ سی، اپنی ملکہ دے نال او بادشاہ بہت پیار کردا سی۔ یا رسول اللہ، او ملکہ ایڈی بہوتا اور سی جس نوجوان وال تک دی سی او تے عشق کر بیندی سی، او دے نال اپنا غلام بنا لیندی سی، او دے نال اپنا پیار پا لیندی سی۔ یا نبی اللہ، اللہ کریم نے مینوں اپنا پتر جناب یحییٰ عطا کیتا، مدینے دیا تاجدارا، میرا پتر بھی اللہ دا نبی سی، میں بھی اللہ دا نبی سا، اور ہووے اللہ دا نبی تے اللہ دا نبی سونا نہ ہووے۔ عرض کی تھی یا نبی اللہ، میرا پتر یحییٰ ارے جگ تو اچا بھی سی، جگ تو سچا بھی سی۔ یا رسول اللہ، میرا پتر اللہ دا نبی یحییٰ سونا سی۔ اس بہودہ عورت نے ایک دن میرے پتر یحییٰ دے وال دیکھیا، ارے عشق کر بیٹھی، اپنا دل دے بیٹھی، غلام بن بیٹھی۔ ایک دہاڑے پیغام کر لیا، وے یحییٰ فلانے دن نو میرے محل دے اندر آمی۔ یا رسول اللہ، میرا پتر یحییٰ اس دن اس محل دے اندر چلا گیا۔ اس بہودہ عورت نے اپنا جسم میرے پتر دے حوالے کیتا، آکھن لگی اے یحییٰ میں اپنا جسم تیرے حوالے کرنیا، یعنی میرے نال زنا کر لے، میرے نال بدکاری کر لے۔ یا رسول اللہ، میرے پتر نے پھر اے گناہ تے نہیں کیتا۔ میرے مصطفیٰ نے فرمایا یحییٰ پھر تیرے پتر، اے فرمایا زکریا پھر تیرے پتر یحییٰ نے اتے کیا کیا؟ عرض کی تھی یا نبی اللہ، میرے پتر نے انکار کیتا، اپنی جان چھڑا کے دوڑے آیا۔ مدینے دیا تاجدارا، عزت والے بندے اپنی اللہ رب العالمین دے کولوں اپنی عزتاں بچانیاں جان دے نے۔ مدینے دیا تاجدارا، میرے پتر نے انکار کیتا سی اور واپس آ گیا۔ اس عورت نو غصہ لگا، ایدی بے عزتی ہوئی، انہیں اپنا غصہ اپنے دل دے اندر رکھیا۔ آکھن لگی اے یحییٰ تو میرے نال چنگی نہیں کر کے جا رہا، یاد رکھ ایک وقت آوے گا میں تیرے کو ضرور بدلا لواں گی۔ اے یحییٰ یاد رکھی میں تینوں چھڑاں گی نہیں، میں تیرے کو بدلا ضرور لواں گی۔ مدینے دیا تاجدارا، اے وقت دی تلاش دے اندر رہی، وقت تلاش کر دی رہی۔ ایک او دہاڑا آیا، انہاں بنی اسرائیل والیاں دی عید دا دن سی، انہاں دی عید دا دن سی۔ اے بادشاہ اپنی عید والے دن سانی بنی اسرائیل والیاں نو انعام تقسیم کردہ ہوندا سی۔ ایدی ملکہ نے ارے بن سور کے پہلی رات دی طرح دلہن بن کے اپنے بادشاہ دے کولے آ گئی، آ کے آکھن لگی اے بادشاہ میں آئی تو بعد تیرے کو الوداع تینوں کرنے آئی ہاں، میں تینوں آخری سلام کرنے آئی ہاں، میں تینوں چھٹ کے جا رہی ہاں۔ بادشاہ آکھن لگا نہیں میری مالکہ، آئی تو پہلے کدی اے انداز اپنا کے پہلی رات دی طرح دلہن بن کے میرے کول کدی نہیں آئی، کدی آ کے اے مینوں الوداع نہیں کیتا، آج الوداع کیوں کرنی پئی؟ آکھن لگی بادشاہ جی یاد رکھ میں تینوں آئی تو بعد الوداع کرنی پئی ہاں۔ بادشاہ آکھن لگا نہیں میری زوجہ جو دنیا دی چیز منگے گی میں تینوں دین واسطے تیار ہاں، لیکن مینوں چھڈ کے نہ جا، میرے نو جدا نہ کر کے جا۔ آکھن لگی بادشاہ یاد رکھ لے پھر میں تیرے کولوں دنیا دی کوئی چیز بھی منگ سکنی ہاں۔ آکھن لگا جو منگیں گی میں دین واسطے تیار ہاں، میں اپنے وقت دا بادشاہ ہاں، جو
جو بھی منگے گی، اگر میری جان بھی منگے گی میں ہتھیلی تے رکھ کے پیش کر دواں گا۔ اپنے زبان کھولنا ذرا، اپنے لب کھولنا ذرا، کی منگنا چاہنی ہے؟ آکھن لگی اے بادشاہ پھر یاد رکھ میں تیرے کو اللہ دے نبی یحییٰ دا خون منگنی ہاں، میں یحییٰ دا سر منگنی چاہنی ہاں۔ آکھن لگا نہیں میری زوجہ نانا اے ظلم نہ کما، اے ظلم نہ کر، او اللہ دا نبی ہے، او دا باپ بھی اللہ دا نبی ہے، پتر بھی اللہ دا نبی ہے، اے ظلم نہ کر۔ آکھن لگی نہیں نہیں، اگر مینوں یحییٰ دا خون مینوں میرے واسطے نہیں لیا کے دیویں گا، جناب یحییٰ دا سر میرے واسطے نہیں لیا کے دیویں گا، پھر میں تینوں الوداع کر کے جا رہی ہوں۔ آکھن لگا نہیں نہیں اے میری زوجہ محترمہ واپس آ جاؤ، میں دے شام نو تینوں ایسے اللہ دے نبی دا خون بھی دیواں گا، اے دا سر بھی پیش کر دیواں گا۔ امام الانبیاء کریم دے غلاموں حضرت زکریا فرماندے نے مدینے دیا تاجدارا میں اپنی عبادت گاہ دے اندر میں اور میرا بیٹا اسی کھڑے ہو کے اللہ دی نماز ادا کرنے پیساں۔ یا رسول اللہ اسی نماز دے حالت دے اندر سی، میں بھی نماز نیتی ہوئی سی، میرے پتر یحییٰ نے بھی نماز دے اندر سی۔ یا رسول اللہ بنی اسرائیل والے آئے، ہتھاں دے اندر چھریاں پکڑ لیاں، ہتھاں دے اندر کرواڑیاں پکڑ لیاں، ہتھاں دے اندر تلواراں پکڑ لیاں۔ مدینے دیا تاجدارا چل دے میری عبادت گاہ دے اندر آ گئے، آ کے میرے پتر نو نماز دی حالت دے اندر لٹایا، زمین تے لٹایا، میرے بچے دی گردن تے چھری پھیری، میرے بچے دی گردن تے انہاں نے تلواراں دے وار کیتے۔ یا رسول اللہ میں نماز توڑی بھی نہیں، میں نماز چھوڑی بھی نہیں، نماز ادا کرنا رہا ہاں۔ یا رسول اللہ ایک دنیا دے لانتی نے میرے بچے دیاں زلفاں تو پکڑ کے سالوں ایک تھال دے اندر رکھیا، اس بادشاہ دے دربار دے اندر چلا گیا، اے میرے پتر دا سر ارے بادشاہ دے اگے پیا ہویا ہے۔ یاد رکھی امام الانبیاء کریم دے غلاموں ایتھے 3 روایتاں نے، ایک روایت ہے کہ اس عورت نے اے جناب یحییٰ نو قتل کروایا، دوسری روایت ہے کہ اس بادشاہ نے اس اللہ دے نبی یحییٰ دے کولوں مسئلہ پوچھیا، آکھن لگا اے یحییٰ میں اپنی سکی بھتیجی دے نال نکاح کرنا چاہنا ہاں۔ آپ نے فرمایا نہیں نہیں اے نکاح تیرا جائز نہیں، آپ نے انکار فرمایا، اس وجہ تو انہیں قتل کیتا گیا۔ تیسری وجہ آکھن لگا اے یحییٰ میں اپنی سکی بیٹی دے نال نکاح کرنا چاہنا ہاں۔ آپ نے فرمایا اوے دنیا دے لانتیا اپنی جمعیاں ہوئیاں تیاں دے نال نکاح نہیں کری دے، تیرا نکاح بندا نہیں، گناہگار ہوے گا۔ ہاں جی تیسری اے وجہ سی، لیکن جدو جناب حضرت یحییٰ دا سر تھال دے اندر اس بادشاہ دے اگے پیا، اسے کٹے ہوئے سر دے اندر آواز آئی، آپ نے فرمایا او دنیا دے لانتیا تو جو کرنا سی کر لیا، لیکن یاد رکھ میرا فتویٰ آج بھی او ہوئی جے، نہ تیرا نکاح تیری بیٹی دے نال ہے، نہ تیرا نکاح تیری بھتیجی دی نال جے۔ آقا کریم دے غلاموں انہاں نے جناب یحییٰ نو شہید کر دیتا گیا۔ حضرت زکریا عرض کی تھی یا نبی اللہ میں صبر کیتا، نماز توڑی بھی نہیں، نماز چھوڑی بھی نہیں، آقا نماز پڑھتا رہا۔ میرے مصطفیٰ نے فرمایا اے زکریا پھر عرض کی تھی آقا پھر انہاں دنیا دے لانتیاں نے بنی اسرائیل والے نے میرے پتر دے سر نو اپنے اگے رکھ کے سارا دن یہ نال مذاق بھی کر دے رہے، جے میں غروب آفتاب دا وقت ہویا پھر اللہ دے عذاب دے دروازے کھول گئے، اللہ رب العالمین نے انہاں تے پھر اپنا عذاب بھیجیا۔ عذاب کیویں آیا؟ دنیا تو اللہ آسمان تو اللہ کریم نے اگ بھیجی، انہاں دی اس بستی دا گاچا کڈیا، اللہ تعالیٰ نے اسے آگ دے اندر الٹ چھڈیا، اسے اندر اے دا بادشاہ اے دی قوم اے دی بیوی اسے آگ دے اندر سڑ کے سوا ہو گئے۔ جدو صبح ہوئی نا اے بنی اسرائیل والے آئے، آ کے ویکھیا بادشاہ بھی مر گیا، اے دی زوجہ بھی مر گئی، اے دے وکیل اے دے
باڈی گارڈ یہ سپاہی بھی واسطے جہنم ہو گئے، سڑ کے سواہ ہو گئے۔ بڑا غصہ چڑھیا، آکھن لگے یہ کام زکریا دے خدا نے کیتا ہے، یہ پتر دا انتقام لین واسطے۔ آکھن لگے ساڈا بادشاہ کوئی بے وارث نہیں سی، اسی یہ وارث ہاں، اسی یہ زکریا دے کولوں بدلہ ضرور لواں گے۔ امام الانبیاء کریم دے غلاموں، اے بنی اسرائیل والے نے ایک نہیں کئی نبی بغیر گناہ تو قتل کیتے سن، اے نڈر ہو گئے سی نبیوں نو شہید کر کر کے۔ آکھن لگی اسی اس زکریا نو بھی قتل کران گے۔ سرکار دو عالم دے غلاموں، انہوں نے مشورہ کر لیا، کٹھے ہو کے جناب زکریا دی عبادت گاہ دے اندر آگے۔ حضرت زکریا علیہ السلام نے عرض کی تھی یا نبی اللہ، میں اپنی عبادت گاہ دے اندر آرام کردہ پیاسی مدینے دیا تاجدارا، جدوں بنی اسرائیل والے میرے والے آئے، یا نبی اللہ پھر اپنی جان بچانے بھی بندے تے فرض ہے۔ آقا میں اپنی جان بچان واسطے ایک طرف میں چلنا شروع کر دیتا۔ آقا میں چلدا گیا اے بنی اسرائیل والے میرے پیچھے پیچھے سن۔ یا نبی اللہ ہتھاں دے اندر تلواراں بھی سی، ہتھاں دے اندر چھریاں بھی سی، کہاڑیاں بھی سی، میرا پیچھا کر دے رہے۔ میں چلدا ایک جنگل دے اندر چلا گیا مدینے دے تاجدارا۔ جویں میں جنگل دے اندر گیا ایک درخت نے مینوں جگہ دیتی۔ آقا درخت پھٹ گیا، آواز قدرت آئی اے زکریا اس درخت دے اندر آ جا۔ آپ پھر عرض کی تھی یا نبی اللہ میں اس درخت دے اندر چلا گیا، درخت بند ہو گیا۔ ہاں جی اے پیچھے پیچھے بنی اسرائیل والے سن، انہاں دے اگے اگے شیطان علیہ لانا سی، آندا سی اے بنی اسرائیل والے ہو اے زکریا ادھر گیا ہے، ادھر مڑیا ہے، ادھر نو گیا ہے۔ اے اگے اگے سی جیویں جناب زکریا درخت دے اندر گئے، درخت نے بند ہونا شروع کر دیتا۔ اللہ دے نبی زکریا دی چادر دا پلو اس شیطان نے پکڑ لیا۔ ہاں جی درخت سارا بند ہو گیا، اللہ دے نبی زکریا دا ہاں جی چادر دا پلو باہر رہ گیا، درخت بند ہو گیا۔ اے بنی اسرائیل والے قریب آئے، آکھن لگے اے شیطان ایتھے آ کے اے اللہ دے نبی زکریا دا خورا ختم ہو گیا، اگے قدماں دے نشان نہیں۔ آکھن لگا او کملیو تسی نہیں جان دے اللہ دا نبی زکریا اس درخت دے اندر چلا گیا ہے۔ آکھن لگے او شیطانہ تیری مت ماری گئی، اس درخت دے اندر انسان کیویں جا سکتا ہے؟ آکھن لگا اے دیکھو اے سامنے ایدی چادر دا کنارہ جے میں پکڑ لیا سی، اے باہر ہے۔ آکھن لگا واقعی یار، آکھن لگا پھر ایمیں کرو اس درخت نو بنی اسرائیل والے آکھن لگا سی آگ لگا کے انہوں ساڑ دواں گے تاکہ زندہ ہی اے زکریا اس درخت دے اندر سڑ کے سواہ ہو جاوے۔ شیطان آکھن لگا نا یہ کم نہ کریا جی، تو آڈے بادشاہ دے نال انہیں ظلم کمایا جی، انہوں تکلیف اینی دیو کہ انہوں پتہ چل جائے کہ تو آڈے بادشاہ نو کیویں انہیں تباہ و برباد کیتا ہے۔ آکھن لگے کی کریے؟ آکھن لگا ایک آرا لے آؤ، آرا لے آ کے اس درخت نو چیر دیو درمیان چوں، جدوں زکریا دے جسم دے نال جا کے آرے دے دندے لگن گے آپ پہ تکلیف محسوس کرے گا نا۔ آکھن لگے گل ٹھیک ہے، آرا مگایا گیا، آرا چلایا گیا، جیویں درخت دی تہ کٹی تھلے ہن اللہ دے نبی دا جسم نبوت سی، نبوت دے جسم دے نال جا کے آرے دے دندے ٹچ ہوئے۔ جناب زکریا نے چیخ مارنا چاہیے، اللہ رب العالمین نے فرمایا اے زکریا چیخ نہ ماری، اگر چیخ مار چھڑی سانو اپنی جلالت دی قسم جے اسی پوری دنیا الٹ پھلٹ کے رکھ دے مانگے۔ مولا کی کرا؟ فرمایا صبر کر۔ جناب زکریا نے صبر کیتا گیا، یعنی درخت دے دو ٹکڑے ہو گئے۔ سرکار نے فرمایا زکریا تینوں تکلیف نہیں ہوئی، کوئی مشکل پیش نہیں آئی؟ عرض کی تھی یا نبی اللہ آقا تکلیفاں کتوں ہون؟ جنا بندہ اللہ دے راستے تے اپنی جان قربان کرواندا ہے، شہید ہوندا ہے، آقا جدو بندہ جان دیندا ہے نا او دے سامنے اللہ دا چہرہ ہوندا ہے،
دیدار خدا ہوندا ہے جس بندے دے اکھاں دے سامنے دیدار خدا ہوئے آقا انہوں تکلیفاں کتوں ہوندیاں نے یا نبی اللہ میں کوئی تکلیف نہیں ہوئی آقا کریم دے غلاموں جناب زکریا نے بھی اپنی جان اللہ دے راستے تے قربان کی تھی اور بیٹے نے بھی جان اپنی راہ خدا تے جان دا نذرانہ پیش کیتا گیا اور دعا کرو کہ اللہ کریم سانو سارے جو کچھ سنیا سنایا اس تے عمل دی توفیق